حسینی ہے، یہ جاں بھی حسینی ہے، گونج پڑ جائے یہ دل بھی یہ جاں بھی حسینی، آواز آئے یہ دل بھی حسینی ہے، یہ جاں بھی حسینی ہے، الحمد کی اپنا تو ایمان بھی حسینی ہے، الحمد کی اپنا تو ایمان بھی حسینی ہے، یہ دل بھی حسینی ہے، یہ جاں بھی آواز آئے یہ دل بھی حسینی ہے، یہ جاں بھی حسینی ہے، کیونکہ ہے درد خون مقدس دی تصویر دا نام حسین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ انتہائی قابل صد احترام معزز محترم سامعین حضرات، اللہ رب العزت دا خاص فضل اور خاص کرم کہ جس ذات نے ایمان دی حالت وچ سانو اپنے گھر تک پہنچن دی اور بیٹھن دی توفیق بخش۔ قرآن کریم کتاب ہدایت جس دے بے عیب اور لا ریب اوراق وچوں آیت پاک دا ایک حصہ اللہ دی توفیق نال میں تلاوت کرن دا شرف حاصل کیتے، تسی سماعت کرن دا شرف حاصل کیتے۔ اج دی گفتگو امام الانبیاء سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے او دو شہزادے جنہوں میرے محبوب نے جنتی جوانہ دا سردار فرمائے، جناب حسن اور جناب حسین۔ انہاں دی عظمت اور فضیلت گرامی قدر میرے محبوب علیہ السلام دے نال جس دی بھی نسبت ہو جائے یا جس چیز دی بھی نسبت ہو جائے وہ چیز آلہ بن جاندی۔ کی بن جاندی بھائی؟ بولو، آج تے ٹھنڈی مشین چل رہی ہے، آئی تے بولو بھائی، آئی تے تمہیں بہتا بولنا چاہیے کہ مسجد اے سی چل دے پہ، جی تسی نہ بول لے تو آپ بند کر دیں گے۔
جس چیز دی نسبت حضور نال ہو جائے وہ چیز آلہ بن جاندی ہے. کی بن جاندی ہے؟ آلہ. لمبا عنوان ہے، کوئی ایک چیز نہیں، گندے تھک جاؤ گے. نسبت مصطفیٰ والیاں چیزاں دی گنتی نہیں ہو سکتی. انہاں تمام اشیاء، تمام چیزاں، کپڑا، لکڑی، گلی، شہر، غار، پہاڑ، یار، جس چیز دی بھی نسبت. استاد جی انہوں کرسی دیو تو تھلے سر سٹ کے بیٹھے. میں دیکھ کیا ہونے یعنی آئی تو کرسی رکھ دے کوئی نہیں. استاد ہوں شگرد کرسی تے بیٹھو ہوئے تو استاد تھلے لے آ جلدی کر بیٹا. میں تو دیکھ کیا ہونا مطلب. ایت کرسی رکھ جاؤ. آؤ سچ اے او ہستی ہے جنہ دی وجہ تو میں اس مقام تے بیٹھا. ہاں اے ولی اللہ. ماشاءاللہ. تو میرے من نبی پاک دے جسم پاک دے نال اللہ نے پلیت شہد لائی نہیں. نبی پاک دے نال جو چیز اللہ جوڑی ہے جوڑی پاک کر کے. پلیت چیز نبی دے وجود نال، نبی دے جسم نال، نبی دے قدمہ نال، حتیٰ کہ قدمچ آن والی نالین دے تلوے نال بھی اللہ ناپاک چیز برداشت نہیں کرتا. روایات چاہتا ہے کہ میرے محبوب علیہ السلام مسجد نبی شریف پر تشریف لے آ رہے سن اور آپ دی نالین پاک دے تلوے پاک نال کسی جانور دے گوبر دا کوئی ذرہ لگ گیا حضور دے تلوے نال نہیں، نالین دے تلوے نال، قدمہ نال نہیں. تو حضرت جبریل علیہ السلام تشریف لے آئے اور فرمایا کہ محبوب اے جتیاں اتار دیو اے توڑے کم دیاں نہیں رہیاں اے دے نال نجس لگ گئی. یہ ہن آپ اندازہ لاؤ نبی دے قدمچ جتی نالین ہوئے تے او دے تلوے نال بھی اللہ پلیتی برداشت نہیں کردہ. اتنی عظمت، اتنی بلندی. تو جڑا اللہ پاک نے میرے نبی نو وجود دیتا ہے او دے نال جڑی شے لگ جائے او پاک، او آلہ، او مقدس، او بہتر، او برتر، او بڑی حسین، او جمیل، اکھاں دی ٹھنڈک، قابل احترام، قابل عزت، قابل اکرام. تو پھر میں تمہید تو بغیر کہہ دیا گا نا جڑی وجود دے نال شے لگ گئی او اتنی آلہ ہے. اے حسن حسین وجود دے نال نہیں لگے، اے نبی دے وجود دے وچو آئے نے. نبی دی جبین تے پسینہ آ جائے تو کوئی توانو دستے کہ فلاں مقام تے کسی بندے کو لے کہ شیشی ہے، اس شیشی وچ حضور دے پسینے پاک دا قطرہ ہے. لوگی دوڑے دوڑے جاندے نے زیارت واسطے بھئی حضور دا پسینہ مل گیا ہے، خوشبو سنگ آئیے، ویکھ آئیے. اے حسن و حسین نبی دا پسینہ نہیں، نبی دا خون ہے، خون. اور جو نبی دا پسینہ پاک ہے نبی دا خون بھی، بولو یار ذرا تھوڑا جا، نبی دا خون بھی پاک ہے.
تو آؤ ذرا حضرت حسنین کریمین دی نسبت دیکھیے ذرا. سب تو پہلی نسبت انہاں دا نانا. پہلی نسبت کہ حسنین کریمین دا نانا کون ہے؟ وہ صرف نبی نہیں. نہ بولو بھائی نہ بولو کوئی گل نہیں. وہ صرف حسنین کریمین دا جڑا نانا ہے نا یہ صرف نبی نہیں نبیاں دا بھی نبی صرف رسول نہیں رسولاں دا بھی امام ہے. یا انہوں انج کہو تے گل مک جائے گی حسنین کریمین دا نانا اوے جس جیسا اللہ نے بنایا ہی کوئی نہیں. تو اگر حسن و حسین دعویٰ کر دیں کہ ساڑھے نانے جیسا کائنات کوئی اللہ بنایا ہی نہیں تو اس تو بعد حسن و حسین اپنی فضیلت نہ بھی بیان کرن تو کیا ایک کم فضیلت ہے کہ انہاں دا نانا امام الانبیاء اللہ دا حبیب شب اسرا دا دلہا خاتم النبیین شفیع المذنبین رحمت للعالمین. تو حضور جیسا کوئی نہیں یعنی حسنین کریمین دے نانے جیسا اللہ نے بنایا ہی کوئی نہیں. تو پھر انج مکاؤ نا جے نانے جیسا کوئی نہیں تو انہاں نواسیاں جیسا بھی کائنات اور انسان ہی کوئی نہیں. کوئی حسن و حسین دا مقابلہ کر نہیں سکتا انہاں دے برابر ہو نہیں سکتا. اور قرآن میرے سامنے تے کسی نے ایمان والے نے انہاں دی برابری کیتی نہیں. صدیق تو لے کے بلال تک کوئی ایک دسو جنہیں حسن و حسین دی برابری کیتی ہوئے. سب نے اکھاں دا نور سمجھے. تو سب تو پہلے انہاں دی فضیلت ہے کہ انہاں دا نانا کملی والا اور انہاں دی نانی سیدہ خدیجۃ الکبریٰ. اگر نانے جیسا کوئی نہیں انہاں دی نانی جیسی اور نانی بھی کوئی نہیں. یہ وہ خدیجۃ الکبریٰ ہے کہ جدے کمبل وچ آ کے حضور چھپ جان تے اللہ اس کمبل نو قیامت تک قرآن بنا دیندہ ہے. باقی حسین دی نانی اور بھی ہیں لیکن جڑی آپ دی حقیقی نانی آپ جیسا بھی کوئی نہیں. چلو بھائی حضرت حسین دا والد کنجوسی نہیں کرنی جی میں صدیق واسطے بول دے ہو نا ایم علی واسطے بھی بولنا ہے. حسین دا والد دیکھو بھائی کتنے مقام والا ہے. آؤ ذرا دو جملے گل ختم کر گی تکے چلیے. اے او حسن و حسین ہستی ہے نانا نبیاں دا سردار بابا ولیاں دا سردار ماں جنتی عورتاں دی سردار آپ جنتی جوانہ دے سردار. ہون پچھے کچھ بچے ہیں سرداری انہاں دے کرو چلیے جنہیں عزت لینی ہے انہاں دے دروازے تے آنا پے گا. جنہیں شان لینی ہے انہاں دی عزت کرنی پڑنی ہے. تو نانا بھی آلہ نانی بھی آلہ بابا بھی آلہ اماں بھی آلہ. ہون آ گئیاں ماسیاں خالائیں. اس جملے تو تھوڑا جا تو سوچنا پڑنا ہے. حضرت حسنین کریمین دی ایک خالہ دا نام زینب ہے ایک دا نام رقیہ ایک دا نام ام کلثوم اے بھی نبی پاک دے وچو نے جی میں فاطمہ نبی دے وچو
ہیں، زینب بھی نبی دے وچوں ہیں، رقیہ نبی دے وچوں ہیں، ام کلثوم نبی دے وچوں ہیں، مقدی مکاؤ جویں فاطمہ خون رسول ہے ایویں نبی دیاں 3 بیٹیاں دوسریاں بھی خون رسول نے، جویں اے پاک ہے ایویں او بھی پاک ہے، پر فرق یہ ہے کہ اللہ پاک نے جڑی ونڈ دیتی ہے ہیں ساریاں شان والیاں، پر سیدہ فاطمہ دا مقابلہ ہے انہاں تیناں چ کوئی بھی نہیں کر سکدی۔ رب نے شان دیتا ہے تو حسین دی خالائیں ماسیاں وہ بھی شان والیاں، نانا بھی آلہ، نانی بھی آلہ، بابا بھی آلہ، اماں بھی آلہ، حسین دا بھائی بھی آلہ۔ ہن اگلی گل بڑی پیاری، بچے پیدا ہوندے نے، بچہ پیدا ہویا، میرے شیخ استاد علادتہ صاحب نے آ کے اذان پڑھی تو پہلی اذان آواز سنی انہیں میرے قاری صاحب دی، پہلی بچے نے اذان سنی قاری نعیم صاحب دی، پہلی آواز کانج پئی شبیر عثمانی صاحب دی، یا کسی توڑے مسجد دے پیر خطیب امام صاحب دی پہلی آواز دے کانج پئی۔ تو انہوں پتہ ہے حسن و حسین نے جڑیاں آوازاں سنیاں نے، ہولی بولے جی حالات ٹھیک نہیں بھائی، حالات بڑے خراب نے، گرمی بھی ہے اس وقت، بجلی دے بل بھی بڑے مہنگے نے، اس دے باوجود میں حیران ہاں کہ تسی اے پھر بھی نہیں بول دے، اتنی مہنگائی ہے اگر مسجد دے وڈے اے سی چل جان، میرا خیال ہے یا میری کرامت ہے یا تواڈی کرامت ہے یا پھر قریب قیامت ہے یا پھر خدا دی کو رحمت ہے، رحمت ہی ہے نا، جزاک اللہ، تو پھر رحمت آئیے تو سبحان اللہ، رحمت ملے تو سبحان اللہ کھی دی ہے نا۔ انہاں نے جڑیاں آوازہ سنیاں نے، گانیاں دیا نہیں، موسیقی دی آواز نہیں، کسی کنجر دی آواز نہیں، گلوکار دی آوازاں بچے سن دے نے، بچے پیدا ہوندے نے، ساڑھے علاقے جو رواج ہے نال گانا لا دے نے، کیوں جی یہ بری آواز تو بچے رہے، میں کہا سبحان اللہ، گانے تو بڑی بری آواز کیڑی ہوئے گی بھائی، اطاؤ سے خیل بھی لا دیتا ہے جی، ملکہ ترنم لا دیتی ہے جی، اے جی بچے دے کھانے پہلی آواز جڑی ہے کو بری کسی پیڑی عورت دی نہ پوے، میں کہا اے تے ماشاءاللہ رابعہ بصری دی آواز جڑی کھانے پہ گئی ہے، بچہ بولے، بچہ اکھ کھولے، بچہ پیدا ہوئے، کھانے آواز پوے بابے دی، مامے دی، نانے دی، چاچی دی، دائی دی، ڈاکٹر دی، حسن و حسین دا کون مقابلہ کرے، انہاں جوئی قدم رکھیا جھولی وچ، پہلی آواز پئی ہے فاطمہ دی، دوسری آواز پئی ہے علی دی، تیسری آواز پئی ہے نبی دی، جنہاں دے کان وچ آواز پہلے نبی دی آوے، پھر علی دی آوے، پھر نبی دی دی آوے، آپ اندازہ کر کیڑی شان والے نے، آوازیں ہی سنیاں نے تے کمال، پھر آواز کوئی ایسی تیسی نہیں، نبی بولے تے اللہ دی آواز آئے، نبی بولے قرآن دی آواز آئے، سب تو پہلی آواز جڑی انہاں دے کانج پئیے یا وہ قرآن دی سی یا وہ اذان دی سی۔ ان اگلا جملہ بچہ آنکھ کھولے، ڈاکٹر نظر آوے، دائی نظر آوے، نرس نظر آوے، پھر انہاں آنکھ کھولیے، انہاں نے چہرے کیڑے ویکھے نہیں، یا مصطفیٰ دا چہرہ ویکھے ہے، یا مرتضیٰ دا چہرہ ویکھے ہے، یا سیدہ فاطمہ دا چہرہ ویکھے ہے۔ اے کوئی عام چہرے نے، نبی دا چہرہ کوئی عام چہرہ ہے، ایمان دی حالت جڑا ایک دفعہ انج نظر کر کے نبی دا چہرہ ویکھ لے او دے تے جہنم دی اگ حرام ہو جاندی ہے۔ ماشاءاللہ بیٹا، ماشاءاللہ، اللہ نیک بنائے، صالح بنائے بیٹا، اللہ تو متقی بنائے، حسن و حسین دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے، آمین۔ ذرا زور نال کہہ دو اگلی گل کریے بھائی، اجی میں مڑ بلے انشاءاللہ امید ہے کہ میں چھٹی بھی نہیں کراں گا کچھ جمعے تے میں تو ساری تفصیل سناواں گا، ایویں وچ کوئی پائے نہ جائے، کوشش کروں گا کہ میں 5-4 جمعے نہ تو انہوں تفصیل نال کوئی گل سناؤں۔ انہوں نے کانے آواز پئی تھی آلہ، انہوں نے زیارت کی تھی، اکھاں کھولیاں تے چہرے نظر آئے، بولو نا یار، ایمانداری نال دسو جنہوں نبی دا چہرہ نظر آ جائے، اللہ جڑا اچھی سبحان اللہ آکھے انہوں حضور دا چہرہ نظر آ جائے، تھوڑا جا زور نال بولو بھائی۔ ڈاکٹر صاحب اے سی چلدا پیا تے گرمی وچ بیٹھے ہو، آ جاؤ، آج مینوں تواڈے تے ترس آ رہے، اگر تسی میرے تے ترس کھاندے سو آج مینوں تواڈے تے آ رہے، اندر آ جاؤ، جزاک اللہ، یہ تواڈی برکتاں نال چلے، آ جاؤ، توجہ ہے بھائی، اللہ اکبر۔
نبی دا چہرہ آلہ ہے کہ نہیں؟ حضرت جی اے سی بند کرو، دروازے کھولو تے پکھے بند کر دو. بھئی نبی دا چہرہ آلہ ہے کہ نہیں؟ بولو نا یار ذرا تھوڑے جو چی آکھو نبی دا چہرہ. یا اللہ جڑا اچھی آکھے حضرات خواب چو چہرہ بھی کھا دے، حضور دا دیدار کرا دے. جڑا حضور دا دیدار کرنا چاہتا ذرا کھل کے آکھے نبی دا چہرہ، نبی دا چہرہ. تے جنہوں چہرہ نصیب ہو جائے ویکھن والے، بولو ویکھن والے، ابو بکر وی، عمر وی، عثمان وی، علی وی، بلال وی، طلحہ وی، سعد وی، زبیر وی. بھئی جنہ 10 سال بعد ویکھیا، کسی 20 سالہ دی عمر جو ویکھیا، کسی 40 سالہ دی عمر جو ویکھیا، کسی 50 سالہ دی عمر جو ویکھیا. اے حسن حسین ہووے جنہیں پہلا سال لیا ہے، پہلی اکھ کھول لیے، انہوں نے اور کچھ نظر نہیں آیا. مصطفیٰ نظر آیا ہے، مرتضیٰ نظر آیا ہے، یا سیدہ فاطمہ دا چہرہ نظر آیا ہے. آپ اندازہ کر کیڑا مائی دا لال ہے جڑا انہاں دی اکھاں دا مقابلہ کرے. اس حساب وچ بھی حسنین آلہ. اچھا بھئی بچے پیدا ہوندے نے، کسی دے منہ دے اندر پہلی خوراک شہد، کسی دے منہ دے اندر پہلی خوراک زمزم، کسی دے منہ دے اندر پہلی خوراک عجوا کھجور، کسی دے منہ دے اندر پہلی خوراک کوئی شربت یا کوئی مٹھی چیز ہے. لیکن قربان جاواں میں حسن تو، قربان جاواں میں حسین تو، قربان جاواں میں انہاں شہزادیاں تو، قربان جاواں میں آقا نامدار دے اس خاندان تو. انہاں دے پیٹ دے اندر پہلی جڑی خوراک گئی ہے او زمزم نہیں ہے، پہلی خوراک گئی ہے او عجوا کھجور نہیں ہے، پہلی خوراک گئی ہے او شہد نہیں ہے، بلکہ پہلی خوراک جڑی انہاں دے پیٹ اندر گئی ہے او میرے مصطفیٰ دا لعاب ہے. تے لعاب کوئی عام چیز نہیں ہے. اللہ نے لکھاں تاثیراں میرے مصطفیٰ دے لعاب وچ رکھیاں نے. اللہ نے لکھاں برکتاں میرے آقا دے لعاب وچ رکھیاں نے. اللہ نے لکھاں عزتاں میرے آقا دے لعاب وچ رکھیاں نے. برکت بھی محمد دے لعاب اندر ہے، شفا بھی محمد دے لعاب اندر ہے، رحمت بھی مصطفیٰ دے لعاب اندر ہے. پھر ایک بیماری نہیں، جیو جئی بیماری آ جائے میرے آقا اپنے لعاب پاک نال علاج کر دینے. اگر کسی نو سپ لڑے آئے میرے مصطفیٰ نے علاج لعاب نال کیتا ہے. اگر کسی دی اکھ دکھی ہے میرے آقا نے لعاب نال علاج کیتا ہے. اگر کوڑا کھو مٹھا نہیں ہوندا تے میرے آقا نے لعاب پاک دے نال کوڑے کھو مٹھے کر چھڑے نے. اگر کسی دی پنڈلی ٹٹ گئی ہے میرے آقا نے پنڈلی تے بھی لعاب لایا، ٹٹی ہوئی ہڈی ٹھیک ہو گئی ہے. اگر کھانا تھوڑا ہے مہمان زیادہ نے آقا لعاب پاندے نے، سیکڑا کھا جاندے نے، نہ بوٹی مک دیئے نہ روٹی مک دیئے. اے میرے مصطفیٰ دے لعاب دی برکتے اے عام لعاب نہیں، شفا والا لعاب ہے. عام لعاب نہیں، قرآن والا لعاب ہے. عام لعاب نہیں، کائنات دے امام دا لعاب ہے. میرے لعاب وچ جراثیم ہو سکدے نے، تیرے لعاب وچ جراثیم ہو سکدے نے. اللہ دی قسم میرے محمد دے لعاب وچ شفائی شفائے. میرے آقا نے پہلی خوراک حسن دے پیٹ اندر، پہلی خوراک حسین دے پیٹ اندر او میرے محمد دا لعاب آیا ہے. میرے آقا دا لعاب آیا ہے. کون مائی دا لالے جڑا حسن دا مقابلہ کرے؟ کون مائی دا لالے جڑا حسین دا مقابلہ کرے؟ اس خاندان دا کوئی مقابلہ کر ہی نہیں سکدا. اے محمد دی اہل بیت ہے، اے میرے آقا دی آل رسول ہے، اے دا مقابلہ کوئی کر نہیں سکدا. پہلی آواز سنی تے مصطفیٰ دی، پہلا دیدار کیتا تے مصطفیٰ دا.
پہلی خوراک تے لعاب مصطفیٰ دا۔ ہن اگلے جملے تے غور کرو، میرے آقا تشریف لے آئے نے، سیدہ حسین نو چایا حضرت محمد دیاں ہتھاں تے رکھ دیتا، جنوں پہلے دن مصطفیٰ چک لوے۔ آواز نہیں آ رہی یار؟ جنوں پہلے دن کملی والا چک لوے، جنوں پہلے دن آمنہ دا لال چک لوے، دنیا دے اندر کوئی مائی نے لال نہیں جمعیا جڑا انہاں کولو سرداری واپس لوے۔ کیوں؟ نبی چاہیا ہے، نبی چکے ہے، تو جنہوں نبی چکے، جنہوں نبی چکے، جڑا نہ بولے ہو اللہ ہی چکے، جنہوں نبی چکے انہوں جنت دی سرداری سجدی ہے، جنہوں نبی چکے انہوں جنت دی سرداری سجدی ہے۔ حضرات ایک ضروری اعلان سنیے، جنہوں نبی چکے انہوں جنت دی سرداری سجدی ہے، اور جڑا نبی نو چکے انہوں امت دی سرداری سجدی ہے۔ حسنین کریمین تو جنت دی سرداری کوئی نہیں لے سکتا، صدیق تو امت دی سرداری بولو نا یار ذرا، کوئی نہیں لے سکتا، اے سرداری میں نہیں دیتی۔ حسنین نو سرداری بھی خدا دیتی ہے، صدیق نو سرداری بھی خدا دیتی ہے، مصطفیٰ دیاں ہتھاں تے حسنین نو بھی خدا بٹھایا ہے، صدیق دے موڑیاں تے مصطفیٰ نو بھی خدا بٹھایا ہے۔ کوئی مائی کا لال ان سے سرداری نہیں لے سکتا۔ چاہ لیا میرے نبی نے، چک لیا میرے نبی نے، سینے نہ لایا میرے نبی نے، کتنیاں نسبتاں مل گئیاں، اگے آنا ذرا ایک نسبت نہیں، جھولی مصطفیٰ دی بھی آلہ، جھولی مرتضیٰ دی بھی آلہ، جھولی سیدہ طیبہ طاہرہ حضرت فاطمہ دی بھی آلہ۔ ایک عجیب سزا دینے میرے آقا نامدار امام دو عالم صلی اللہ علیہ وسلم ایک دن مدینے دے بازار چ جا رہے نے، موڑے تے حضرت حسین بیٹھے نے، تے سامنے عمر آیا ہے۔ کون آیا؟ بولو عمر والا بولے بھائی، سامنے عمر آیا ہے۔ حضرت عمر نے ویکھ کے آکھیا کمال ہے، سواری بڑی آلہ ہے، سواری بڑی بلند ہے، سواری بڑی سونی ہے۔ حضور فرماتے ہیں ابن خطاب جملہ پورا کر، سواری آلہ ہے تے سوار بھی بڑا آلہ ہے، سواری آلہ ہے تے سوار بھی بڑا آلہ ہے۔ نہیں آقا ممبر تے بیٹھے نے، میرے محبوب علیہ السلام خطبہ پہ دیندے نے، سامنے صحابہ دا مجمع لگا ہویا ہے۔ اج میں بیان کراں تے تسی سماعت کرو، میں توانو ویکھاں تسی مینوں ویکھو، ذرا چلو مسجد نبوی اندر، چلو مدینے دے ماحول اندر، چلو ماں میرے محبوب دے ممبر وال ویکھو، ما بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ، کیسا منظر ہوئے گا، کیسا سما ہوئے گا، کیسی گھڑی ہوئے گی، صحابہ حضور دا دیدار کر دے ہونگے، اور آقا دیاں نظرہ صحابہ تے پہیاں ہویاں نے، ابو بکر دیاں نگاہاں مصطفیٰ تے، عمر دیاں نگاہاں مصطفیٰ تے، عثمان علی طلحہ زبیر سعد و سعید ابو ہریرہ حنظلہ ابو عبیدہ، سارے صحابہ دیاں نظرہ حضور دے چہرے تے نے، اور حضور دیاں نظرہ اپنے یاراں تابعداراں وفاداراں دے چہرے تے نے۔ اچانک میرے محبوب نے مسجد نبوی دے دروازے وال ویکھیا، اے دو شہزادے آ رہے نے، لمبے لمبے کرتے پائے ہوئے نے، کدی گردے نے کدی اٹھ دے نے، کدی گردے نے کدی اٹھ دے نے۔
میرے محبوب علیہ السلام دیاں نگاہاں پہ گئیاں تے آقا نے اے نہیں کیا ابو بکر جاویں تے چک کے لے آویں، عمر جاویں تے چک کے لے آویں، عثمان جاویں تے چک کے لے آویں، علی جاویں تے چک کے لے آویں۔ حضور نے منبر چھڑ دیتا، ساری تقریر بندہ نہ بھی کرے نا تے اینی گل کہہ دے حسن و حسین او نے جنہ لے نبی منبر چھوڑے۔ لیکن اگر تواڈی توجہ ہوئے تے تھے ایک چھوٹا جا نکتہ شگر فری، جس لئی نبی منبر چھوڑے انہوں حسن و حسین کہن دیں، جس لئی جنہ لئی نبی منبر چھوڑے انہوں حسن و حسین کہن دیں، اور جس لئی نبی مسلح چھوڑے اور بول بھو یار، جس لئی نبی مسلح چھوڑے انہوں صدیق کہن دیں۔ یا رسول اللہ تسی منبر چھڑ دیتا ہے، تسی خطبہ چھڑ دیتا ہے۔ فرمایا تینوں کی پتہ خطبہ صرف میری گلاں دا نام نہیں، میری ہر ادا کا نام خطبہ ہے۔ نبی خاموش ہو جائے خطبہ، نبی بولے خطبہ، نبی چلے خطبہ، نبی کھائے خطبہ، نبی پیے خطبہ، نبی مسکرائے خطبہ، نبی روئے خطبہ، نبی کے دروازے پر کوئی دلہا بن کے آ جائے خطبہ، کوئی نبی کے دروازے پر دلہا بن کے آ جائے خطبہ، کسی کے دروازے پر نبی خود چلا جائے تو خطبہ، کسی کو جھنڈا دے خطبہ، کسی کو مسلح دے بولو، کسی نو چک کے منبر تے بٹھا لے خطبہ، کسی نو قیامت تک روزے وچ سلا لے خطبہ۔ ایک ایک ادا کا نام خطبہ ہے۔ میرے آقا نے جا کے چکیا شہزادیاں نو، حضرت حسن نو سجے پاسے بٹھا لیا، حسین نو کھبے پاسے بٹھا لیا۔ حضرت حسن نبی دے انج لگ گئے نال، حضرت حسین نبی دے انج لگ گئے نال۔ میں ایک جگہ بیان ختم کیتا تے دروازے تے ایک بابا کھڑا تے میں نے پتہ لگ جاندہ جڑا بابا گھور کے میرے وال ویکھے نا انہیں میں نے پوچھنا ہی کوئی گل، کیونکہ بابے مولویوں وال گھور کے بڑے ویکھ دے، یہ اپنے امام نو سکھ دسا نے لین دیں دے۔ میں کیا بھی خیر نہیں ہے بابا کو کٹا نمائی کھولے گا، مولوی جی میں کہا جی گل سنی جاؤ۔ ایک بابا اور بھی ٹکرے جو سانو ہے پاک پتن دے ماڑی پتن دے قریب، اور میں تقریر کی تھی تو میں تو کہہ دیتا بھی فاتحہ تو بغیر نماز ہو جاندی۔ بابا آ گیا تو کہنا پتر روٹی کھا کے میری گل سنی جائیں۔ حالے کو نے میں نے نہیں پوچھا کوئی مسئلہ، میں کہا بابا جی روٹی کھا کے گل میں ضرور سنا گا پر فاتحہ تو بغیر ہو جاندی۔ ہو سکتا تینوں کہنے دسیا، میں کہا تیرا تیور دستا سی کہ تو انجدہ ہی کٹا کھولنا۔ مولوی صاحب جی حسین دا شان کوئی کاٹے، میں کہا توبہ کس آکھے تینوں؟ آکھے بے تو آکھے نبی پاک نے حسین نو کھبے پاسے رکھیا سی، حسن نو سجے پاسے رکھیا سی۔ میں کہا اللہ دیا بندیا نبی سجے پاسے رکھے تو اللہ نبی کھبے پاسے رکھے نہیں اے تو ہی نے۔ میں کہا بابے دی بولی وچ جواب دیو۔ میں کہا بابا جی اے جڑا دل ہے اے بندے دے کھبے پاسے ہوندہ ہے کہ سجے پاسے؟ او ساکیا کھبے پاسے۔ میں کہا حسین ہور کی کھٹ دے، حسین نو نبی رکھے ہے تو دل والے پاسے رکھے ہے نا۔ حسین کو دل کے قریب رکھا نبی نے، کہا ہاں ہون گل ٹھیک ہے۔ تو میں کہا ٹھیک پہلے بھی اسی پتہ نو سمجھ نہیں سی یار۔ نبی جنہوں سر تے بٹھا لے او بھی اللہ، جنہوں موڑے تے بٹھا لے او بھی اللہ، جنہوں سینے تے بٹھا لے او بھی اللہ، جنہوں ہتھاں تے چک لے او بھی اللہ، جنہوں انگلی پکڑ کے ٹر پے او بھی اللہ۔ آؤ ذرا کے چلیے میرے محبوب علیہ السلام سجدہ پہ کر دینے،
نماز پہ پڑھ دینے صحابہ دی جماعت موجود ہیں آقا نے سجدہ فرمایا اے حضرت حسین دوڑ دا آیا تے آکے میرے محبوب علیہ السلام دے سجدے دی حالت اندر موڑیاں تے بہ گیا تے جدو حضرت حسین میرے آقا دے کندیاں تے بہ گئے نے اور میرے آقا سر چکنا چاندے نے لیکن اپنے صدادے اپنے نواسے دے پیار اندر میرے آقا نے سجدہ لمبا کر دیتا تسبیح لمبی کر دیتی ہے ان جے ایمانداری نال سارے سبحان اللہ کہو تے میں قرآن دے وچ کو نکتا جڑا قرآن ویک خوش ہویا سبحان اللہ کہوے اے او نبی جڑا نماز پڑھ دے اتنی لمبی نماز میرے آقا پڑھ دے نے اللہ نو کہنا پہ گیا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا اے چادر اوڑھن والے آ کملی والے آ سوڑا جیا نماز نو گھٹا لے اتنی لمبی نماز پڑھنے کہ تیرے پیر سج جاندے نے محبوب گھٹا محبوب نماز ہور گھٹا سونیا ہور گھٹا ہن جڑا بندہ نہ بولیا منو تکلیف ہوئے گی اللہ کہندہ جدو میری نماز پڑھیں گھٹا جدو نماز میں جو حسین موڑیاں تے بہ جائے پھر ہور بڑھا پھر سجدہ لمبا فرما یہ دلی نبی دے سجدے نو طول مل جائے انہوں حسین کہندے نے جڑا نبی دے موڑیاں تے بہ جائے انہوں حسین کہندے نے میرے معزز سامعین حضرت اسامہ بن زید فرماندے نے میں ایک دن آقا دے دروازے تے پہنچیا یہ تیرا دروازہ نہیں میرا دروازہ نہیں یہ مصطفیٰ دا دروازہ ہے میں جا کے دستک دیتی حضور تشریف باہر لے آئے نے آقا نے چادر پاک اوڑھی ہوئی ہے تے میں حضور دے سامنے اپنا مسئلہ پیش کیتا اپنا تقاضا پیش کیتا جو پوچھنا سی میں پوچھیا جو نبی دسنا سی دس دیتا میں اپنے کم تو پارے گویا سوال تو پارے گویا تے مینوں محسوس ہویا حضور دے کپڑے اندر آقا دی چادر اندر کوئی چیز موجود ہے میں چادر وال اشارہ کیتا سونیا چادر وچ کی ہے تواڈی کملی وچ کی ہے حضور نے چادر ہٹائی تے میں بڑا حیران ہویا سجے پاسے حضرت حسن حضور دے سینے نال لگے ہوئے نے کبے پاسے حضرت حسین سینے نال لگے ہوئے نے ہن میرا دل کردہ ہے کہ اگلی گل بھی کراں حسن و حسین نو ویکھنا ہووے نبی دی چادر ہٹا کے ویکھ لو ابو بکر و عمر نو ویکھنا ہووے ایسا دا حجرہ کھلوا کے ویکھ لو ایسا دا حجرہ کھلوا کے ویکھ لو نا اس وقت کے کملی والے میں صدقے کملی والے میں صدقے تیری یاد تو کملی والے میں صدقے تیری یاد تو آکے جو بے قراراں دے کم آ گئی کملی والے میں صدقے پڑھو سارے کملی والے میں صدقے تیری یاد تو آواز آئے کملی والے میں صدقے تیری یاد تو آکے جو بے قراراں دے کم آ گئی ایسی باغ مدینہ چ اٹھی مہک ایسی باغ مدینہ چ اٹھی مہک جو یتیماں غریباں دے کم آ گئی کم آ گئی اپنے اپنے مقدر اپنے اپنے مقدر دی ہوندی ہے گل آیاں دایاں ہزاراں سمک
मक्के दे वल जेड़ी डाची कदम जेड़ी डाची कदम भी न सकदी सी चल जेड़ी डाची कदम भी न सकदी सी चल अरश दैसा सवारा दे कम आ गई। ये सारा शेर में क्यों पढ़े आए की सिद्दीक फारूक की शान में सिद्दीक फारूक दी मैं शान दसां की ता अल्लाह ने दोहां दा ऊंचा मकान सब्ज़ गुंबद दे थल्ले मजा नहीं आया सब्ज़ गुंबद दे थल्ले जो बचदी सी थां सब्ज़ गुंबद दे थल्ले जो बचदी सी थां कमली वाले दे यारां दे कम आ गई। सुभान अल्लाह दी छल अगली गल एक बारी फिर कह दे एक भी जरा खुल के कह दे अल्लाहु अकबर। मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने चादर हटाई विचों हसन विचों हुसैन आका ने अपना वज़्दुआ वाला चेहरा अल्लाह मैं इन्हां नाल प्यार करना है मैं इन्हां दोनां नाल प्यार करना अल्लाह तू भी इन्हां दोनां नाल प्यार कर। ते अगले जुमले ते कमाल हो गई ते जेड़ा जेड़ा इन्हां नाल प्यार करे तू ओदे नाल भी प्यार कर जेड़ा जेड़ा इन्हां नाल प्यार करे तू ओदे नाल भी प्यार कर। अगे चल जरा सुभान अल्लाह कह। ए ओ सजादे ने खुदा नू भी पसंद मुस्तफा नू भी पसंद मुर्तजा नू भी पसंद ज़हरा नू भी पसंद। अच्छा भी मिसवाक करना किहदी सुन्नत जी हुण साढ़े कोल मिसवाक है जो कोई ना असीं ते वड्डे वड्डे बुरुश रखे ने साढ़े कोल ते अंग्रेज ने हजूर दी सुन्नत कैसे तरीके नाल छड़ाई। मिसवाक नबी दी सुन्नत है 1447 साल हो गए जेड़ा तबलीगी जमात वाला या कोई साथी मुसलमान इत्थे टुंगी फिरदा होवे मिसवाक असीं कहने यार हजूर दी सुन्नत सीने नाल लाई खुशबू नबी दी सुन्नत जेब च रखी कंघी करना दाढ़ी नूं सिर दे वालां नूं नबी दी सुन्नत टखनिया दे उत्ते अपनी चादर पजामा शलवार रखनी बोलो तो सही ना यार नबी दी सुन्नत है। दाढ़ी रखना यार मैं कदों आखे भी रखो लेकिन बोलो तो सही ना दाढ़ी रखना नबी दी सुन्नत है। अच्छा मैनू ये पता है भी मिसवाक सुन्नत है तेनू पता है मिसवाक सुन्नत है ते अबू बकर नूं नहीं सी पता। मैं उस जगह ते ले जाना तुसीं कहना वाह मौलवी कित्थे लैके गया है मिसवाक सानू सहाबा दसिया है खुशबू नबी लाई सानू सहाबा दसी सफेद लिबास हजूर पहनदे सन सानू सहाबा दसिया जेड़े सहाबा ने सानू दसिया ना कि मिसवाक करना सुन्नत है। इस जुमले तो बाद लुत्फ आ मैनू तो बड़ा मज़ा आएगा तुसीं नहीं भी सुभान अल्लाह आखोगा मैं आपे आखांगा। जिस सहाबी ने सानू दसिया ना कि मिसवाक करना सुन्नत है उसे सिद्दीक नू दसिया है भी हुसैन नू मोढ़ियां ते चुकना भी नबी दी सुन्नत है। उसे सिद्दीक ने बताया कि नबी की ये भी सुन्नत है। फिर सिद्दीक ने सुन्नत को जिंदा कैसे किया। असर दी नमाज अबू बकर ने पढ़ाई है गौर करना असर दी नमाज अबू बकर ने पढ़ाई है अली सिद्दीक दे पीछे पढ़ी है। पता नहीं दुश्मनों को की हो गया
پوری زندگی علی تے صدیق نو لڑاندے رہے وہ پیچھے پڑھتے رہے نے انہاں کا نہیں جی نہیں بڑی دشمنی سی بڑا جھگڑا سی بڑی لڑائی سی صدیق کو خلافت کھو لئی باغ کھو لیا تو پٹواری سی ہوتے علی نو پتہ نہیں چلیا تینوں پتہ چل گیا بھی باغ کھو لیا اوے جس کو کوئی شے کھو لوے نا وہ علی نہیں ہوندا نہیں سمجھ آئی یار اگر کوئی علی سے زبردستی کوئی چیز چھین کے لے جائے وہ کوئی اور علی ہوگا میرا علی نہیں حسنین کا بابا وہ نہیں ہے جس سے کوئی چیز چھین کے لے جائے اور پھر نعوذ باللہ جس کی بیوی کو دربار میں دھکے پڑیں اور وہ ٹس سے مس نہ ہو وہ کوئی اور علی ہوگا زہرا کا خامند نہیں میرا علی شیر علی ہے عصر دی نماز پڑھی صدیق نے پڑھائی ہے علی نے پیچھے پڑھی ہے ایک بندے میں کہنے لگا جی تسی ہمیں گلاں کر دیو علی کوئی نہیں صدیق دے پیچھے نماز پڑھی میں کہتے نو قسم لگے جب ماں دا دودھ پیتے 10 علی نے مدینہ کو وکری مسجد بنائی سی جیتے علی اپنے دوستانوں لے کے کہندے ہو بھی ابو بکر تے پیچھے نہ پڑھو میں نماز پڑھانا کہ نہیں جی گھر پڑھ دے سی میں کہا سبحان اللہ صدقے جاواں تیرے انہوں نے کہا نہیں پڑھ دے سی میں نے پتہ لگ گیا ہے کدی کدی گھر پڑھ دے سی کدی پیچھے پڑھ دے سی اتو تو پڑھ دے سی پیچھے نہیں سی پڑھ دے اور میں کہے علی یہ منصور آباد نمازی نہیں جڑا مخالفت بھی کری جائے تو پیچھے پڑھی بھی جائے یہ فیصل آباد دا نمازی نہیں لاہور پہ جنگ دا نمازی نہیں خدا کی قسم قرآن میرے ہاتھ میں ہے علی جیسے اوپر تھا علی ایسے ہی اندر سے تھا علی کی جس سے نہیں بنتی تھی لڑتے تھے جس سے بنتی تھی پیار سے پیچھے پڑھتے تھے علی نے پیچھے پڑی مسیح تو باہر نکلے دروازے تے بچے کھیڑ رہے نے چھوٹے چھوٹے صحابہ دے بچے موجود نے اونا بچیاں وچ علی دے بچے بھی موجود نے حضرت ابو بکر مسیح تو باہر نکلے جتنے بچے کھلوتے سن کسی والا توجہ نہیں کی تھی حضور دے انہا شہزادیاں نو چایا حضرت حسن نو چایا حضرت حسین نو چکیا چک کے سینے نہ لایا انہا دونا دے متھے چم کے آکھیا پہلی گلتا اے وے انہا نو چک لینا میرے محمد دی سنت ہے پھر دونا نو چک کے حضرت علی والوے کھیا حضرت علی نو مسکرا کے فرمانے علی ایک دے پتر نے فرمایا میرے پتر نے فرمایا اے تے مینوں بھی پتا ہے تیرے پتر نے بیٹے تیرے نے ہم شکل مصطفیٰ دے نے بیٹے تیرے نے ہم شکل مصطفیٰ دے نے انہاں دیاں شکلاں تے انہاں دیاں ٹوراں تے انہاں دیاں چالاں انہاں دی صورت تے انہاں دا حسن حضرت محمد رسول اللہ تے گیا ہے صحابہ کرام فرما دے نے حضرت حسن سر تو لے کے ناف تک حضور دی تصویر سن حضرت حسین ناف تو لے کے پیرا تک حضور دی تصویر سن جدو آقا دا وصال پاک ہویا جدو آقا دا انتقال ہویا جدو آقا نے ایسا دے حجرے وچ ڈیرا لا لیا صحابہ حضور لئی اداس ہو جایا کر دے سن حضور دا چہرہ ویکھن نو دل کردا سی حضور دیاں پلکاں ویکھن نو دل کردا سی حضور دی جبین ویکھن نو دل کردا سی حضور دا سینہ ویکھن نو دل کردا سی حضور دی چال ویکھن نو دل کردا سی حضور دیاں خمدار زلفاں دا نظارہ کرن نو دل کردا سی ایسا دے حجرے وال ویکھ دے سن حجرہ نظر آندا ہے مصطفیٰ نظر نہیں آندا ممبر نظر آندا ہے کملی والا نظر نہیں آندا مصلی نظر آندا ہے کملی والا نظر نہیں آندا مدینے دیاں گلیاں نظر آندیاں نے کملی والا نظر نہیں آندا اس واسطے اے دوڑ کے سیدہ فاطمہ دا دروازہ کھڑکایا کر دے سن اماں جی حسن مبار بھیجو
अम्मा जी हुसैन नूं बाहर भेजो। ये दो शहजादे जदों बाहर आ जांदे सन ते सैयदा फातिमा दे दरवाजे ते सहाबा मौजूद होंदे सन। इन्हां दोनां नूं रला के खड़ा करके हजूर दी शक्ल बन जाती सी। हजूर दे हुसन दा नजारा कर लेंदे सन। सिद्दीक हुसैन नाल प्यार करे, उमर हुसैन नाल प्यार करे, उस्मान हुसैन नाल प्यार करे। अल्लाह दी कसम सारे सहाबा इन्हां शहजादियां नाल प्यार करदे सन। आखिरी जुमला कहन लगा जरा सुभान अल्लाह सुना, हाथ उठा, ईमान ताज़ा फरमा, रब नूं गवाह बना। जिन्हें हाथ खड़े किए ने अल्लाह इन्हां दे हत्थां नूं फालिज ना करे। ये हाथ किसी कमीने दे मोहताज ना होण। ये प्यार करदे सन। हजरत अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह ताला एक दिन बैठे सी, हजरत हसन भी बैठे ने, हुसैन भी बैठे। कोई गल हुई, अमीरुल मोमिनीन उमर 22 लाख मुरब्बा मील का फाते हुक्मरान, एवें गल हुई तो हजरत हुसैन ने फरमाया अब्दुल्ला यार एवें बड़ियां गल्लां ना करया कर, तू अमीरुल मोमिनीन दा पुत्तर है हो तो तुसीं नाने साडे दे गुलाम ही ना हो ते नौकर ही ना हजूर दे। हजरत अब्दुल्ला नूं थोड़ा जिहा ना गिरां गुजरिया, इन्हें बंदियां सानूं कह दिता इन्हां। रोंदे हुए हजरत उमर को लाया, अबू जी अज हुसैन ने यह गल की, हसन ने यह गल की। हजरत उमर लेटे उठ के बैठ गए। की आख्या ने? ए अब्दुल्ला बेटा ये हुसैन ने की आख्या? आखे वो कहते ने तुसीं साडे नाने दे गुलाम हो। की आख्या ने? आए हाय हाय, तुहानूं समझ नहीं आई, लुत्फ नहीं आया ना, ये जुमले दा लुत्फ नहीं आया ना। ईमानदार ना दसो भाई तुहाडे इसम गिरामी की है? मोहम्मद इमरान साहब, तुहानूं जो बंदा आके कह देवे मैं यार तुसीं हजूर दे गुलाम हो, कह दे ना भाई। सुहेल साहब नूं कोई करने चाह के कह दे भी तुसीं ते हजूर दे गुलाम हो ने। हजरत शेख कारी लदिता साहब नूं कह दे जी हजूर दे गुलाम हो ना जी, तो कितनी खुशी होएगी। तो जी नबी दा खानदान हुसैन कह देवे, अच्छा भी जी ने जिन्हों हजूर दी गुलामी ते फखर है ना वो बोले, बाकी ना बोले। जिन्होंने नेकियां ते फखर है ना बोले, जिन्होंने नमाज़ां ते फखर है ना बोले, तिलावतां ते फखर है ना बोले, चौधराहट ते माल पानी ते फखर है ना बोले, ते जिन्हों इस गल ते फखर है ना कि असी हजूर दे गुलाम है। जरा एक मरतबा फिर चौथी मरतबा जरा जोर से। हजरत उमर तजस्सुस से खुशी की लहर दौड़ गई चेहरे पर। किया क्या हुसैन ने? अबू जी हुसैन कहंदे तुहाडा बाबा उमर साडे नबी दा साडे नाने दा गुलाम है। जल्दी कर कागज लिया, कलम दवात लिया। आ गई, जा उन्होंने कहो लिख दो। हाय हाय, जाओ हसन नूं कह, हुसैन नूं कह ये तहरीर लिख के दिओ तो तले मोहर ला दिओ कि उमर साडे नाने दा गुलाम है। तो जदों लिख के दे देना, जदों मैं फौत हो जाना मेरे कफन च रख देना, फरिश्ते नूं यही विखावांगा घर दी गवाही है मैं मुहम्मद दा गुलाम हाँ। इससे बड़ी मोहब्बत और क्या चाहते हो? आगे चलो, 5 मिनट देंदे हो मैनू? ओए यार दे छड़ो, कुछ नहीं होंदा, मैं भी तो 2 जुमे नहीं पढ़ाए ना। अल्लाह अकबर। ये कौन है? अबू हुरैरा, मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम का बड़ा मुक़द्दस तरीन सहाबी। हदीस की जो भी किताब उठाओ 14वीं के चांद से भी ज़्यादा हज़रत अबू हुरैरा हर हदीस की रिवायत में चमकते नजर आते हैं। इमाम अली मकाम हज़रत हुसैन एक जनाजे तो वापस आए ने। अल्लाह आप दे पैरां ते मट्टी लगी हुई है, खाक लगी हुई है। हज़रत हुसैन चारपाई ते बैठे ने। हज़रत अबू हुरैरा दियां निगाहां पै गईयां, हुसैन दे पैरां ते मट्टी लगी हुई है। सफर दे हालात दी थकावट है। मेरे महबूब
سلام دا دیوانہ پروانہ حضرت ابو ہریرہ دے سر تے دستار بنی ہوئی ہے. آپ نے اس دستار دے شملے نال تھلے بہ کے حضرت حسین دے پیر ہائے ہائے پیر چھنڈ رہے نے، پیر صاف پہ کر دینے. حضرت حسین نے محسوس کیتا میرے پیران نال کوئی شے لگ رہی ہے. جدو اگ کھولی تے ویکھے حضرت ابو ہریرہ اپنی چادر تے اپنی دستار دے نال حضرت حسین دے پیر پہ صاف کر دینے. جلدی جلدی حضرت حسین نے پیر پیچھا کھچ لے. چاچا ظلم نہ کر، تو میرے نانے دا سینئر صحابی ہیں، تو میرے نانے دا ساتھی ہیں، تو میرے بابے دا ساتھی ہیں، میرے پیر نہ صاف کر. کیوں تو صحابی ہیں؟ ہن اے جملہ سمجھ آ جائے تو سبحان اللہ پہنچنی چاہیے دیئے. ابو ہریرہ تو صحابی ہیں تے حسین صحابہ دا حیا کردہ ہے. حسین صحابہ دا حیا کردہ ہے. پھر مان لے صحابہ دا حیا یا حسین کر دے یا حسینی کر دے نے. ہوں جڑا کر دے وہ تے بولے گا نا سارے نہیں حسینی بولے گا، حسنی بولے گا. یہ دل بھی حسینی ہے، یہ دل بھی حسینی ہے، یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے، یہ دل بھی حسین پڑھئے یہ دل بھی حسینی ہے. جس کا ہے وہ بولے گا یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے. گونج پڑ جائے یہ دل بھی یہ جان بھی حسینی. آواز آئے یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے. الحمد کی اپنا تو ایمان بھی حسینی ہے، الحمد کی اپنا تو ایمان بھی حسینی ہے. یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی آواز آئے یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے. کیونکہ حیدر دے خون مقدس دی تصویر دا نام حسین، زہرا دے شیر مبارک دی تاثیر دا نام حسین، نانے دے سونے سپنیاں دی تعبیر دا نام حسین. سانو ظالم تو نہیں ڈر لگدا، ساڑے پیر دا نام حسین. سانو ظالم تو نہیں ڈر لگدا، ساڑے پیر دا نام آواز آئے ساڑے پیر دا نام. ہن پڑھو یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے. الحمد کی اپنا تو ایمان بھی حسینی ہے. شاعر نے تے کچھ اور لکھی ہے لیکن میں دو جملے اپنے والو رلا لینے. گونج رہی ہے جو مساجد کے، گونج رہی ہے جو مساجد کے میناروں سے، لاکھ شکر کی اپنی تو اذان بھی حسینی ہے، لاکھ شکر کی اپنی تو اللہ تعالیٰ میری توڑی اس حاضری نو قبول کرے. تے آئندہ جو میں ایتھو ہی تقریر شروع ہوئے گی انشاءاللہ جلدی آن دی کوشش کرنا. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.